نے قبول کرے وہ ٹھیک ہے اور سپیکر پڑے ماشاءاللہ شاندار نے لکان بہاراں وچ گلشن لکان بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں جویں لاڈ لڈائے نے ماں پہ جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں لاڈ کسے لڈاونا نہیں دل روندا رہندا طاہر میاں جان والے نے مڑ کے آونا نہیں اور جاواں صدقے میں ماں دے نام اتوں جاواں صدقے میں ماں دے نام اتوں ماں آکھے سینے وچ ٹھنڈ پیندی جدوں نال پیار تے ماں کہیے انج لگدا منہ وچ کھنڈ پیندی جڑا ماں نو کرے نہ کنڈ یارو او دی کدی وی زمین تے نہیں کنڈ پیندی نافرمان جو ماں دا ہوئے طاہر انہوں دونا جہانا وچ پھنڈ پیندی وچ دنیا دے جے تو سکھ جانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اسے حال اندر تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے دو کے پی لیا کر ماں مری تے رشتے مک گئے دکھی بیٹی دی فریاد میں پیش کراں جس بچی دی والدہ فوت ہوئی یہ دوبارہ اپنے بھائی دے گھر پہنچی نا وہ پہلے والا سلوک تے پہلے والی محبت نہ ملی نالے اپنے بھائی دی بات سلوکی نو تے بے وفائی نو یاد کر دیئے اور نالے اپنی امی دی جدائی نو یاد کر کے کی کہن دیئے ماں مری تے رشتے مک گئے کس نو مل سا چاوانال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماونال کیویں اج دل تے گزری کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگو خون دے آنسو شالا کوئی بھی رووے نا کر دی سینتوں رخصت مینوں کر دی سینتوں رخصت مینوں اپنی نیک دعاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماں نال اتنی جلدی وچ گھبراں دے لالیا کیوں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی اج نہیں میرا ہے اتنی جلدی وچ گھبراں دے لالیا کیوں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی اج نہیں میرا ہے دکھ کسے نہیں ونڈنا میرا دکھ کسے نہیں ونڈنا میرا کسی نو کیوں دکھاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاؤندی سے آپ تمائے پکھی رہ کے مینوں رج کھلاؤندی سے پکے ہو نو چھوڑے پہ گئے پکے ہو نو چھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماں نال چہرہ تیرا دسنا نہیں
چہرہ تیرا دسنا نہیں پر یاداں تیریاں آندیاں نے دکھاں پریاں کالیاں راتاں مینوں وڈ وڈ کھاندیاں نے نیندراں میریاں اڈ گئیاں نے کسی نو کیوں جگاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماوا نال اور لکھاں پائی پر جائیاں ہون ماں والا پیار ملدا نہیں کسی بھی سینے لا کے سننا دکھڑا میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں ٹھنڈیاں ہوا نال با میں نہیں پیکے آنا پیکے ہندے ماوا نال ماں دے باجوں دشدا مینوں کر اج خالی خالی اے اجڑ انہاں دے باغ جاندے نے جنہاں دا ٹر جائے مالی اے جنہاں دیاں مر جاون ماواں جنہاں دیاں مر جاون ماواں او گلاں کرن ہواواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماوا نال ارے ماں دے نال سجدائے کردہ لوگو ویڑائے سر تے ہاتھ رکھ پیار جو دے مینوں دس او کیڑائے میرے تے ارمان جل گئے کسی نو کیوں جلاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماوا نال ماں مری تے رشتے مک گئے کس نو ملساں چاواں نال ماں میں نہیں پیکے آنا پیکے ہندے ماوا نال باقی انشاءاللہ پھر سے السلام علیکم ورحمۃ اللہ ماشاءاللہ یہ تھے استاد محترم مولانا حافظ عبدالرزاق طاہر صاحب جو کہ بڑے ہی پیارے انداز دے نال خطاب فرما رہے سن دعا کرو اللہ پاک انہاں دی عمر علم دے اندر برکت عطا فرمائے